سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ واحد اس کائنات دے اندر انسان ہے او عثمان جنہوں اللہ دے نبی کسے نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے ملیاں نکاح دے اندر واحد اس کائنات دے اندر اعزاز سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا بڑے بڑے اعزازات نے اور واحد اعزاز ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جنہوں اللہ دے پیغمبر نے خود ارشاد فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اے عثمان اج تو بعد تو جیڑا بھی عمل کرے کوئی بھی عمل تینوں نقصان نہیں پہنچا سکدا اکثر لوگ میں نہ یہ کر دینے کہ اگر آج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے نہیں بلکہ مانا یہ ہے آج تو بعد تو جو مرضی کریں تینوں کوئی بھی گناہ نقصان بھی نہیں پہنچا سکدا یہ واحد سیدنا عثمان نے جنہوں اتنا بڑا شان ملیا جنہوں اتنا بڑا مقام ملیا جیڑا حق نہیں مندا ہے درنو جیڑا حق نہیں مندا ہے درنو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او بشر جا دین تے نہیں آیا جے صدیق دا سچ مشکوک تاں ول سچ بھی زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا تعریفات تحمیدات تحلیلات تکبیرات اللہ وحدہ لا شریک دی ذات عالی شان واسطے خاص جو اس کائنات دا کلا اور اکیلا مشکل کشا حاجت روا تاتا و دستگیر بگڑی بنانے والا غوث العظم اولاداں عطا کرن والا رزق اور روزی اور حیات اور ممات دا مالک ہے ہر قسم دی حمد و ثنا اور تمام قسم دے درود و سلام خاص الخاص درود و سلام ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولیاں تو زیادہ امام الانبیاء امام الہدا امام الانبیاء امام المتقین شفیع المذنبین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص لائق اور زیبا انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگو بھائیو اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت پاک دا کچھ حصہ تلاوت کرن دی سعادت حاصل ہوئی دعا ہے اللہ رب العالمین اس آیت پاک دے صحیح معنی اور مفہوم سمجھ سمجھا کے عمل دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین میرا اور تساں سب احباب دا جمعہ ادا کرنا خطبہ سننا اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرما کے میری اور تساں سب احباب دی زندگی واسطے ذریعہ نجات بنائے ذی الحج دا مہینہ چل رہا ہے ذی الحج دے مہینے دے اندر جس طرح خصوصاً تذکرہ سیدنا ابراہیم علیہ السلام اور سیدنا اسماعیل علیہ السلام دی قربانی دا ہوندہ ہے اسی طرح اسلام دا بہت بڑا سانحہ ذی الحج دے مہینے دے اندر پیش آیا ایک بہت بڑی قربانی پیش کی تھی امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی دوہرا داماد نبی جناب سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے جس طرح کے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی مولا حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک ایک غمگین واقعہ ہے جس طرح سیدہ حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت اسلام واسطے ایک بہت بڑی قربانی ہے
اسی طرح محرم دے سفر کردیاں ذوالحج دے درمیان دے اندر بھی سیدنا عثمان ذی النورین رضی اللہ تعالی عنہ دی شہادت بھی ایک بہت بڑا واقعہ ہے۔ محترم ساتھی ہو، سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے والد دا نام عفان ہے اور انہاں دے دادے دا نام ابی العاص ہے۔ اے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پانچویں پشت دے نال انہاں دا حسب نسب جا کے ملدا ہے۔ دور جاہلیت دے اندر سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی کنیت ابو عمر سی، اور جس وقت انہاں نے اسلام قبول کیتا نبی علیہ السلام دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا انہاں دے عقد اور انہاں دے نکاح اندر آئیاں، انہاں تو ایک بیٹا پیدا ہویا جس دا نام عبداللہ رکھیا، دین اسلام دے اندر انہاں دی کنیت ابو عبداللہ بن گئی۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اسلام دے تیسرے خلیفہ، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک تو بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسلمانوں دے پہلے خلیفہ امیر المومنین سیدنا ابو بکر صدیق بالاتفاق مسلمانوں دے پہلے خلیفہ بنے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خلافت دا دور تقریباً 2.25 سال ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات پاک تو بعد بالاتفاق سیدنا عمر رضی اللہ تعالی عنہ خلیفہ دوم، خلیفہ ثانی، مسلمانوں دے دوسرے خلیفہ، اسلام دے دوسرے خلیفہ بنے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت 10 سال ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک تو بعد سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ مسلمانوں دے بالاتفاق تیسرے خلیفہ منتخب ہوئے۔ تمام صحابہ کرام نے بالاتفاق سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نے تیسرا خلیفہ منتخب فرمایا۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی خلافت دا دور 12 سال ہے، 12 سال خلیفہ رہے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ، اور سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نے 84 سال دی عمر پائی ہے۔ نبی علیہ السلام تو تقریباً 5 سال عمر دے اندر چھوٹے سن سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دوست سن، تاجر سن، منڈی تجارت کردے سن۔ اسلام تو پہلے بھی بڑے ہی شریف و نفس انسان سن۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نال دوستی سی۔ حضرت ابو بکر صدیق نے جس وقت کلمہ پڑھیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے آندا، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سیدنا عثمان نو دعوت دیتی، اے عثمان جنہ بتاں نو خود تراشی دے، جنہ بتاں نو مل لے کے آنے آسی پیسیاں نال، کچھ عرصے بعد پرانے ہو جاندے نے، پھر انہاں نو توڑ کے پھر نویں لے آئی دے نے۔ ابو بکر جڑے ساڈے ابو بکر رضی اللہ عنہ کہن لگے عثمان رضی اللہ تعالی عنہ نو جنہاں نو خود اپنے آپ نو صاف بھی نہیں کر سکدے، جنہاں تے ٹاکی بھی اسی پھیر دیاں، جڑے اپنے اوتے پیا ہویا گھٹا نہیں ہٹا سکدے، مٹی نہیں ہٹا سکدے، او تیریاں میریاں مشکلیں کس طرح حل کریں گے، تیریاں میریاں مصیبتاں کس طرح دور کریں گے، تیریاں میریاں بیماریاں کس طرح دور کریں گے، جڑے سانو رزق و روزی کس طرح دین گے، اولاداں کس طرح دین گے۔ ذرا عثمان تو صاحب بصیرہ تے سوچتے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو اس تو پہلے انہاں دی پھپھی بھی دعوت دے چکی سی۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو جس ٹائم حضرت ابو بکر صدیق یہ بات کر رہے سن، تھوڑی دیر بعد سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آ گئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے
حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی ملاقات نبی علیہ الصلوۃ والسلام نال کروائی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے عثمان میں تمام انسانیت دا نبی بن کے آیا، اللہ رب العالمین نے مینوں رسول بنا کے بھیجے، میں اللہ تعالی دی توحید دی دعوت دین آیا، اپنی نبوت اور رسالت دا اے پیغام لے کے آیا کہ رشتیاں وچ محبت بن جائے، اللہ تعالی دے نال کسی نو شریک نہ ٹھہراؤ، مشکلاں مصیبتاں پریشانیاں حل کرن لئی، اولاداں دین لئی، رزق دین لئی صرف اللہ کلا ہے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ کہندے نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گفتگو اتنی پیاری سی، آپ دی کلام اتنی پیاری سی، آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت دا انداز اتنا خوبصورت سی، میں اس وقت بے ساختہ کہہ اٹھیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ، میں گواہی دینا وا کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں، وہ وحدہ لا شریک ہے اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اس دے رسول ہیں۔ کلمہ پڑھیا مسلمان ہو گئے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا میں آج تساں احباب دے سامنے تذکرہ کرنا چاہنا۔ اللہ تعالی دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک دی خوشخبری اپنی زندگی مبارک کی سنائی۔ توجہ کرتے جانا، میں دلائل نال انشاءاللہ بات کراں گا، بڑا ہی مختصر وقت ہے، انشاءاللہ اس مختصر وقت وچ چند باتاں تو سمجھانا چاہنا۔ اکثر تسی یہ واقعہ سنتے رہندے ہو، لیکن میری چاہت میرے دل دی تمنا یہ ہوئے گی کہ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی سیرت تو تسی کچھ نہ کچھ حاصل کر کے جاؤ، تسی کچھ نہ کچھ سکھ کے جاؤ۔ میں معاشرے دیاں بھی نال چند باتاں سمجھاواں گا۔ اللہ تعالی دا لکھ لکھ احسان ہے، اللہ تعالی دی لکھ لکھ رحمت ہے، مالک دا بڑا ہی بہت بڑا فضل ہے۔ اے ساڈا کوئی کمال نہیں، مسجد نورہ دی انتظامیہ دا کوئی کمال نہیں، الحمدللہ تسی جلدی تشریف لے کے آندے ہو، اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے۔ اور الحمدللہ کتنے ہی ایسے ساتھی نے جڑے سن کے جاندے نے پھر میں دستے نے کہ الحمدللہ سی روزانہ دی بنیاد تے عمل کردے ہیں۔ میں عظمت قرآن تے جمعہ پڑھایا، مینوں کل ایک ساتھی دس رہا سی کہ قاری صاحب جدوں دا میں الحمدللہ ایتھے جمعہ پڑھن لگا، میں جمعہ بھی آخری وقت تے پڑھدا ہوندا سا تے نمازاں کو نہیں سا پڑھدا، کہندے نے میں 5 وقت دی الحمدللہ نماز پڑھنا اور با جماعت نماز پڑھنا، اور روزانہ تقریباً 1 سپارے دے قریب میں روزانہ اللہ تعالیٰ دا قرآن تلاوت کرنا۔ اے الحمدللہ تساں سارے ساتھیاں دی محبت ہے اور اللہ پاک دی رحمت اور برکت ہے، اے الحمدللہ ثمر ملدا ہے۔ اور میری بھی کوشش ہوندی ہے، میرے ساتھیاں دی بھی کوشش ہوندی ہے، اکثر طور تے مینوں بھائی ثناء اللہ کہندے نے ایک منٹ انہاں دا قیمتی سمجھیا کرو، جڑے ساتھی سفر کر کے آندے نے انہاں دا ایک منٹ ساڈے لئی بہت قیمتی ہے، انہاں نوں ایک منٹ وچ اسی بہت ساریاں باتاں سمجھا اور سکھا سکتے ہیں۔ لہٰذا میری شروع اندر گزارش رہے گی، ایک تے تھوڑا جا ساتھی اگے ہو جاؤ تاکہ پچھلے آن والے ساتھیوں نو جگہ مل جائے، اس طرح تھوڑی جی پریشانی بنتی ہے۔ دوسرا میری گزارش رہے گی انشاءاللہ کہ پورا خطبہ جمعہ دے اندر تساں میری طرف توجہ رکھنی ہے، انشاءاللہ میں چند باتاں سمجھانا چاہنا۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن کریم نازل ہویا، اللہ رب العالمین نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا۔ اے اللہ دے پاک پیغمبر جی انہاں لوکاں نوں دس دیو جویں صحابہ کرام ایمان لے کے آئے نے، اگر تسی اس طرح ایمان لے آؤ گے فقد اهتدوا تسی ہدایت پا لو گے، یعنی جس طرح سیدنا ابو بکر صدیق، سیدنا عمر رضی اللہ عنہ، سیدنا عثمان مولا علی رضی اللہ عنہم، جس طرح صحابہ کرام طلحہ زبیر سعد و سعید اللہ دے پیغمبر دے یار ایمان لے کے آئے نے، جس طرح انہاں قربانیاں پیش کیتیاں نے، اگر تسی بھی اسی طرح ایمان لے کے آؤ، اگر تسی بھی اسی طرح قربانیاں پیش کرو فقط اہتدوا ہدایت ملے گی، اللہ دی رحمت اور برکت ملے گی۔ میں بات کر رہا سا نبی علیہ السلام نے اپنی زندگی پاک دے اندر سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو شہادت دی بشارت سنائی ہے۔ اللہ دے پاک پیغمبر
پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن احد پہاڑ تے سوار نے نبی علیہ السلام دے نال سیدنا ابو بکر صدیق اور سیدنا عمر اور سیدنا عثمان رضی اللہ عنہم اے صحابہ کرام بھی احد پہاڑ تے تشریف فرما احد پہاڑ حرکت کرن لگ پیا احد پہاڑ کمبن لگ پیا احد پہاڑ ہلن لگ پیا نبی علیہ السلام نے فرمایا اسبت یا احد اسبت یا احد احد اپنی جگہ تے ٹھہر جا حرکت نہ کر تینوں نہیں پتا کہ تیرے اتے اللہ دے پیغمبر سوار نے صدیق سوار نے اور دو شہید سوار نے دو شہیداں تو مراد کون سیدنا عمر رضی اللہ عنہ اور سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر نے اپنی زندگی پاک دے اندر شہادت دی خوشخبری سنائی ہے محترم سامعین توجہ کر دے جانا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ واحد اس کائنات دے اندر انسان ہے او عثمان جنہوں اللہ دے نبی کسے نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے ملیاں نکاح دے اندر واحد اس کائنات دے اندر اعزاز سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا بڑے بڑے اعزازات نے اور واحد اعزاز ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جنہوں اللہ دے پیغمبر نے خود ارشاد فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اے عثمان آج تو بعد تو جیڑا بھی عمل کرے کوئی بھی عمل تینوں نقصان نہیں پہنچا سکدا اکثر لوگ میں نہ یہ کر دینے کہ اگر آج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے نہیں بلکہ معنی یہ ہے آج تو بعد تو جو مرضی کریں تینوں کوئی بھی گناہ نقصان بھی نہیں پہنچا سکدا اے واحد سیدنا عثمان نے جنہوں اتنا بڑا شان ملیا جنہوں اتنا بڑا مقام ملیا میں واقعہ شہادت دا تذکرہ کرنا چاہنا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون عثمان دوہرا داماد نبی عثمان کون عثمان جامع القرآن عثمان کون عثمان جس تو فرشتے بھی حیا کرن تے اللہ دے رسول بھی حیا کرن او عثمان اے کون عثمان ہے جس دی وجہ تو 1400 صحابہ کرام بنے جنت دے مہمان اے او عثمان ہے اس عثمان دا تذکرہ کرنا جانا توجہ کر دے جانا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ واحد اس دنیا تے اعزاز حاصل کرن والے صحابی رسول نے جنہاں سب تو پہلے قرآن کریم نو ایک گتے دے اندر ایک کتاب دی صورت دے اندر جمع کیتا دو گتیاں دے درمیان ایک کتاب دی صورت دے اندر جمع کیتا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت تو پہلے قرآن کریم دیاں چند صورتاں کسے صحابی کل چند صورتاں کسے صحابی کل چند صورتاں کسے صحابی کل سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اس قرآن نو جمع کیتا بلکہ میں تے اس طرح کمانگا اللہ فرما دینے نحنو نزلنا ذکر و اننا لہو لحافظون اے قرآن میں رب العالمین نے نازل کیتا ہے اور اس دی حفاظت دا ذمہ بھی میں اللہ نے اٹھایا ہے احباب دی وقار ہون بات ذرا سمجھن والی ہے اللہ نے دنیا تے آ کے خود تے حفاظت نہیں سی نہ کرنی اللہ نے دنیا تے آ کے خود تے جمع نہیں سی نہ کرنا اللہ رب العالمین نے کسے بندے کو کام لینا سی اگر قرآن دی حفاظت واسطے اللہ رب العالمین نو اس دنیا تے انسان پسند ہے تے سونا عثمان پسند ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن کریم نو اکٹھا کر کے جمع کیتا جامع القرآن بنے اے بات یہودیاں نو پسند نہیں سی کیونکہ یہودی اسلام نو مٹانا چاہندے سن کیونکہ یہودی اسلام نو گرانا چاہندے سن کیونکہ یہودی اسلام نو ختم کرنا چاہندے سن عبداللہ بن سبا یہودی نے سازشاں شروع کر دیتیاں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ
عنہ دے خلاف انہیں کلے کلے بندے نو بھڑکانا شروع کیتا بھڑکا بھڑکا کے ایک وقت آیا انہیں 900 بندہ تیار کر لیا اے منافقت اختیار کر کے مسلمانہ دیاں ٹولیاں چ شامل ہو گئے لوگاں نو کہندے سن مسلماناں نو کہندے سن اسی مسلمانہ حالانکہ ہے یہودی سن انہاں سازشاں شروع کر دیتیاں عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت نو ختم کرن دیاں سازشاں شروع ہو گئیاں کیونکہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے قرآن نو جمع کر دیتا یعنی اسلام دی حفاظت شروع ہو گئی ہے اسلام مضبوط ہونا شروع ہو گئے یہودیاں نو یہ بات پسند نہیں سی انہاں سازشاں شروع کر دیتیاں ایک وقت انہاں نے سوچ بنائی ہے کہ ہن عثمان دی خلافت نو ختم کر دینا چاہیے انہاں آپس دے اندر میٹنگ کیتی ہے میٹنگ کر کے کہن لگے کہ ذوالحج دے مہینے دے اندر حملہ کرنا چاہیے کیونکہ مدینہ پاک دے اندر ذوالحج مدینہ پاک ذوالحج دے مہینے دے اندر مدینہ پاک وچوں لوگ مکے چلے جاندے نے حج دی خاطر جدوں مدینے وچوں لوگ مکے چلے جان گے پیچھے مدینے چ تھوڑے مسلمان بچ جان گے اسی عثمان تے حملہ کر دیاں گے حملہ آسان ہو جائے گا یہ سازش تیار ہو گئی ہے انہوں نے ٹولیاں بنا لیاں جمعہ دا دن زیقات دے ابتدائی ایام نے ایک روایت دے مطابق 18 زیقات والے دن جمعہ والے دن یہ سارے مسجد نبوی دے اندر آ گئے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی مسجد نبوی دے اندر آئے خطبہ جمعہ ادا کرن واسطے خطبہ جمعہ ادا کرن واسطے سیدنا عثمان منبر رسول پہ کھڑے ہوئے ہاتھ دے اندر آسائے رسول پکڑے ہوئے نبی علیہ السلام دی سنت پاک سی آپ صلی اللہ علیہ وسلم جدوں خطبہ جمعہ دیندے سن اپنے ہاتھ دے اندر اس طرح آسا پکڑ دے سن سوٹی پکڑ دے سن سیدنا عثمان نے بھی اس طرح سوٹی پکڑی ہوئی ہے اللہ دے پاک پیغمبر دی نشانی ہے سوٹی منبر رسول تے کھڑے ہوئے خطبہ شروع کیتا ایک بندہ کھڑا ہو گیا کہنے لگا عثمان اسی تینوں خطبہ نہیں دین دیاں گے اسی تینوں جمعہ نہیں پڑھان دیاں گے سیدنا عثمان کہنے لگے او دی کی وجہ ہے کہنے لگے یا تے خلافت چھڑ دے یا پھر منبر تو اتر جا سیدنا عثمان رضی اللہ عنہ کہنے لگے میں خلافت نہیں چھڑاں گا کیونکہ اللہ دے پیغمبر دا حکم سی نبی علیہ السلام نے فرمایا سی ان اللہ یکمسو کا کمیسن اے عثمان اللہ تینوں ایک کمیز پہنائے گا خلافت دی عثمان اس کمیز نو اتارنا جان گے لوگ لیکن تو اتاری نہ تو اتاری نہ تو اتاری نہ توجہ کر دے جانا سیدنا عثمان کہنے لگے میری جان تے جا سکتی ہے لیکن اللہ دے پیغمبر دی حدیث پاک دی مخالفت نہیں کر سکتا لوگوں نبی دے فرمان دی حیثیت پوچھنی ہے تے سونے عثمان تو پوچھو نبی دی حدیث دی قدر پوچھنی ہے تے سونے عثمان تو پوچھو اپنی جان تے قربان کر دیتی ہے لیکن نبی دی نام فرمانی نہیں کی تھی انہیں پتھر ماریا پہلا پتھر سیدنا ابو بکر سیدنا عثمان رضی اللہ عنہ دے ہونٹ مبارک تے لگا اے ہونٹ زخمی ہو گیا اے سارے ٹولیاں بن کے بیٹھے ہوئے سن اے سارے کھڑے ہو گئے سیدنا عثمان رضی اللہ عنہ تے حملے واسطے سیدنا عثمان نے صحابہ کرام نو مسلماناں نو اشارہ کیتا اے مسلماناں دی جماعت کھڑے نہ ہویا جے مقابلہ نہ کریا جے مقابلہ نہ کریا جے کیونکہ میں اللہ دے پیغمبر دی مسجد دے اندر شور نہیں ویکھنا چاہتا میں اللہ دے پیغمبر دی مسجد دے اندر لڑائی نہیں ویکھنا چاہتا میں اللہ دے پیغمبر دی مسجد دے اندر جھگڑا نہیں کرنا چاہتا انہاں پتھر مارنے شروع کیتے جس ویلے پتھر مارے جا رہے نے سیدنا عثمان منبر رسول تے کھڑے نے تے پتھر وج رہے نے ذرا سوچے تے صحیح کیسا منظر ہوئے گا اللہ دے پاک پیغمبر دے یار منبر رسول تے پتھر کھا رہے نے صحابہ نو لڑائی دی اجازت بھی نہیں دے رہے ایک بدبخت اٹھیا ایک ظالم اٹھیا ایک خنزیر اٹھیا اس بدبخت ظالم بے وقوف نے
اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نشانی آسا اے سوٹی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نشانی ہے لوگو اے سوٹی اے آسا پکڑیا حضرت عثمان دے ہتھوں تے گوڑے نال انج کر کے توڑ دیتا سیدنا عثمان کہن لگے اوے بدبختا مینوں مار لیندا کوئی مسئلہ نہیں سی میرا سر زخمی ہو گیا کوئی مسئلہ نہیں میرے ہونٹ زخمی ہو گئے نے کوئی مسئلہ نہیں لیکن اللہ دے پیغمبر دی نشانی تے نہ توڑ دا ویکھو نا ذرا اللہ دے پیغمبر دی ایک کوئی نشانی ہے مدینہ پاک اج مدینہ پاک نو ویکھن واسطے لوگ کس طرح ترستے نے لوگ دھکے کھا رہے ہوندے نے روزے پاک نو ویکھن واسطے اللہ دے پیغمبر دی نشانی نال اتنی محبت ہے اے میرے پیغمبر دے ہاتھ دی نشانی نو توڑیا گیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ زخمی ہو کے گر گئے نے صحابہ کرام نے اٹھایا عثمان نو گھر چھوڑائے مدینے دے اندر اے بلوائی تے اے باغی دندن آ رہے نے حضرت عثمان دے گھر دا محاصرہ کر لے لوگوں میری طرف توجہ کر دے جانا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دا محاصرہ ہو چکے ہیں کہنے لگے عثمان آج تو بعد تو گھروں باہر نہیں آ سکتا آج تو بعد تو مسجد نبی اچ نماز بھی نہیں ادا کر سکتا اے عثمان آج تو بعد تو منبر رسول تے خطبہ بھی نہیں دے سکتا اے عثمان آج تو بعد تو میرے رومہ دا پانی بھی نہیں پی سکتا اے عثمان آج تو بعد تینوں کوئی چیز بھی نہیں ملے گی عثمان آج تو بعد یا تے انج کر دے خلافت چھڑ دے تھی تینوں آزاد کر دے آنگے سیدنا عثمان کہن لگے میں خلافت نہیں چھوڑاں گا یہ ظالم پھر حضرت عثمان تے ظلم شروع ہو گئے نے اللہ دے پاک پیغمبر دے یار سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے گھر تو باہر انج چھت تے چڑھے نے چھت تے کھڑے ہو کے سیدنا عثمان نے ایک خطبہ ارشاد فرمایا سیدنا عثمان خطبہ دین لگے سیدنا عثمان کہنے لگے ظالمو ذرا یاد تے کرو میں کون عثمان میں دورہ داماد نبی عثمان آج جس مسجد نبی دے داخلے تے تسا میرے ہوتے پابندیاں لگا دیتیاں نے ذرا یاد تے کرو جدوں مکیوں ہجرت کر کے مدینے آئے ساں مدینے دے اندر مسجد نبی اللہ دے پیغمبر نے تعمیر فرمائی مسجد نبی دی جگہ تھوڑی ہو گئی اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ کیڑا بندہ ہے جڑا اللہ دی جنت خرید لوے اس وقت کون سی او بندہ جنہیں اللہ دی جنت دا سودا کیتا سی عثمان تو سے سیدنا عثمان کہن لگے ذرا او وقت یاد کرو جدوں میں مسجد نبی دی جگہ خرید کے دیتی سی اے او جگہ ہے جدے بارے اللہ دے پیغمبر نے فرمایا ما بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ میرے منبر تو لے کے میرے حجرہ تک جتنی بھی جگہیں جنت دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا ہے میں تے بلکہ انج کواں گا اللہ نو عثمان نال اتنا پیار سی جڑی جگہ عثمان نے مسجد نو خرید کے دیتی ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے اللہ نو اس جگہ نال اتنا پیار سی اللہ نو عثمان نال اتنی محبت سی اللہ دے پاک پیغمبر دے یار عثمان نے جڑی جگہ خرید کے دیتی ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا لوگوں جڑا بندہ اس جگہ دے ہوتے 2 رکعت نماز پڑھ لوے گا یا ایک نماز پڑھ لوے گا اللہ کریم ایک نماز نو 1000 نماز دے مقابلے شمار کر دیں گے یعنی بتائے چلے سیدنا عثمان نے جڑی جگہ خرید کے دیتی ہے مسجد نبوی دی اس جگہ تے جڑا بندہ نماز پڑھ لوے انہوں 1000 نماز دا ثواب مل دے حضرت عثمان نے جگہ خرید کے دیتی ہے 1000 نماز دا ثواب قیامت تک جتنے لوگ مسجد نبوی دے اندر ایک نماز پڑھن گے ہر بندے دی طرفوں 1000 نماز دا ثواب حضرت عثمان نو پہنچدا رہے گا اللہ دی قسم اتنا بڑا شان تے اتنا بڑا مقام آج بھی مسجد نبوی دے اندر جتنا خرچہ اٹھایا جاندا ہے جتنا بھی پیسہ ہوندا ہے آج بھی مسجد نبوی دے جتنے بھی بل بجلی نے یہ سارے بل بجلی سعودی حکومت نے ایک حضرت عثمان دے نام دا اکاؤنٹ بنایا ہوا ہے اس اکاؤنٹ دے اندر جمع ہوندے نے حضرت عثمان دے کچھ باغات سن انہاں باغات نو فروخت کر کے انہاں باغات نو ویچ کے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ
انہوں دے انہاں پیسیاں دیاں بلڈنگاں بنائیاں گئیاں جدوں حاجی مدینے جاندے نے مدینے جا کے رہائشیں اختیار کردے نے انہاں تو جتنا بھی کرایہ ہوندا ہے اے حضرت عثمان دیاں بلڈنگاں نے انہاں ساریاں دا کرایہ اے مسجد نبوی تے خرچ ہوندا ہے یعنی اج بھی اگر مسجد نبوی کسے دے خرچے تے چل رہی ہے تے میرے سونے عثمان دے خرچے تے چل رہی ہے لوگوں انج دا صدقہ جاریہ کر جاؤ سیدنا عثمان کہن لگے ذرا او وقت یاد کرو جدوں مسجد دی توسیع دی ضرورت سی تانوں مسجد کنے خرید کے دیتی سی نبی علیہ السلام دے پیارے صحابی نے جڑے ویلے بات کیتی ہے اے سارے کہن لگے عثمان مسجد دی جگہ تو دیتی سی سیدنا عثمان کہن لگے پھر اج اس مسجد دے اندر میرا داخلہ بند ہو گیا ہے ذرا وقت یاد کرو جدوں مسلماناں دے بچے پیاسے مر رہے سن جدوں مسلماناں دے بچیاں نوں پیاس لگدی سی اللہ دے پیغمبر دے کول مسلمان شکایت لے کے آئے یا رسول اللہ سانوں مدینے چوں کتوں پانی نہیں ملدا کتے پانی دا انتظام تے کر دیو او وقت یاد کرو جدوں پانی نہیں سی ملدا اس وقت پانی دا 35,000 رودا ایک کنواں خرید کے کنے دیتا سی عثمان تو خرید کے دیتا سی پھر سیدنا عثمان کہن لگے اج اسے کنویں وچوں مینوں پانی نہیں جے پین دیندے سیدنا عثمان نے او کنواں کس طرح خریدیا سیدنا عثمان رضی اللہ عنہ یہودی دے کول گئے کہن لگے ادھا کنواں تو مینوں دے دے ادھا کنواں تو رکھ لے او کہن لگا اے کس طرح ونڈ ہوئے گی سیدنا عثمان کہن لگے ایک دن میں کنویں دا پانی استعمال کراں گا دوجے دن تو استعمال کر لیں یہودی نے کنواں 17,000 درہم دے اندر بیچ دیتا حضرت عثمان نبی علیہ السلام دے کول آئے انج پیالے چ پانی پایا ہوئے اللہ دے پیغمبر دے کول آئے یا رسول اللہ مبارک ہوے اج میں کنواں خرید کے آ گیا انہاں مسلماناں نوں کہہ دیو ایک دن ساڈی واری ہوئے گی ایک دن یہودی دی واری ہوئے گی تے جدوں ساڈی واری ہوے پانی زیادہ بھر لین تاکہ یہودی دی واری ٹائم مول خریدنا ہی نہ پوے پانی سانو کسے یہودی دے قدماں وچ نہ پینا پوے نہ سانو کسے یہودی دیاں منتاں نہ کرنیاں پین نبی علیہ السلام نے فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم عثمان تینوں اللہ دیاں جنت دیاں خوشخبریاں ہون عثمان مینوں اج بڑا پسند ہے تیرا عمل سیدنا عثمان نے پیالہ اٹھایا ہوا ہے نبی علیہ السلام نو آ کے پیالہ پیش کیتا اللہ دے پیغمبر پین لگے پانی اللہ دے پیغمبر نو کہن لگا یا رسول اللہ تسی نہیں بلکہ میں پلاواں گا اللہ دے پیغمبر میرا دل کر دے میرے ہاتھ ہون تے تسی ہون تواڈے ہونٹ ہون تسی پانی میرے ہتھوں پیو نبی علیہ السلام نے سیدنا عثمان دے ہتھوں پیتا پانی اور آپ نے فرمایا عثمان او وقت یاد کر کل قیامت دا دن ہوئے گا میں حوض کوثر تے کھڑا ہواں گا میرے سیدھے کھبے ابو بکر عمر ہون گے انج صحابہ کرام ہون گے انج میرے امتی ہون گے انہاں ساریاں نو پانی ابو بکر پلائے گا کسے نو پانی عمر پلائے گا کسے نو میرا یار ابو بکر پلائے گا لیکن عثمان ذرا سن میری بات تو میرا یار ہوئے گا جنوں ابو بکر تے عمر پانی نہیں پلان گے کل قیامت دا دن ہوئے گا انج پیالہ میرے ہاتھ چ ہوئے گا عثمان میں تینوں اپنے ہتھاں نال پانی پیا رہا ہوں گا اے شان تے عظمت ہے عثمان دی سیدنا عثمان نے تیسری بات کی تھی سیدنا عثمان کہنے لگے اللہ او وقت یاد کرو جنوں اللہ دے پیغمبر نے اپنی دو بیٹیاں دے دتیاں سن یاد کرو مینوں اللہ دے پیغمبر نے یکے بعد دیگرے اپنی دو بیٹیاں دا نکاح دیتا سی ذرا وقت یاد کرو جدوں اللہ دے پیغمبر دے سامنے میں رو رہا سا میرا رونا اللہ دے پیغمبر کولوں برداشت نہیں سی ہویا اللہ دے پیغمبر نے پوچھیا سی عثمان کیوں رو رہے ہیں میں کیا سی یا رسول اللہ اج رشتے مک گئے نے اج رشتے ٹوٹ گئے نے پہلے لوگ کہندے ہوندے سن اے داماد رسول جا رہا عثمان ہن لوگ مینوں صرف عثمان کہن گے اللہ دے پیغمبر او رشتہ نہیں رہا تسی یاد تے کرو میرے پیغمبر نے اپنی بیٹی دا رشتہ مینوں دے دیتا سی اور اللہ دے پیغمبر نے اعلان کیتا سی او میرا یار عثمان اللہ مینوں جنیاں بیٹیاں دے دے
تو مینوں اتنا راضی کیتا ہے, تو مینوں اتنا خوش کیتا ہے. اگر ساریاں بیٹیاں میریاں فوت ہوندیاں جان تے یکے بعد دیگرے ایک تو بعد دوسری دا نکاح میں تینوں دیندا جاواں اور ساری زندگی داماد رسول عثمان اکھواندا رہے. احباب دی وقار سیدنا عثمان کہن لگے او وقت یاد کرو جدوں صلح حدیبیہ دے مقام تے اللہ دے پاک پیغمبر نے مدینہ پاک تو سفر شروع کیتا مکہ پاک دی طرف حج بیت اللہ دی عمرے دی خاطر مکہ پاک دی طرف آئے. حدیبیہ دے مقام تے اللہ دے پیغمبر نو دسیا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر تانوں مکے والے مکے نہیں جان دیں گے, مکے دے اندر پابندیاں لگا دیتیاں نے. ذرا او وقت یاد کرو جدوں سب تو زیادہ اعتبار کیتا سی میرے اوتے تے اللہ دے پیغمبر نے کیتا سی. پھر او وقت یاد کرو جدوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو میری شہادت دی خبر ملی سی تے اللہ دے پیغمبر نے اپنے صحابہ کرام کولوں بیعت لئی سی. آپ نے فرمایا میرے صحابہ میں عثمان دے بدلے دی خاطر اگر شہید بھی ہو جاواں میری جان بھی چلی جائے تے میں عثمان دا بدلہ لے کے چھڈاں گا, میں عثمان دے بدلہ لے کے چھڈاں گا. ذرا وقت یاد کرو 1400 صحابہ کرام نے میری خاطر مر مٹن دے عزم کر لیا سی. پھر اللہ کریم نے فرمایا سی ید اللہ فوق ایدیہم, اللہ نے اپنی مدد دا نصرت دا ہاتھ رکھیا سی. او وقت یاد کرو جدوں اللہ کریم نے فرمایا سی رضی اللہ عن المؤمنین اذ باس اذ یبایعونک تحت الشجرہ, اللہ انہاں مومناں تے راضی ہو گیا جنہاں مومناں نے عثمان دی خاطر مر مٹن دا عزم کر لیا. ذرا او وقت یاد کرو 1400 صحابہ کرام نے جدوں میری خاطر مر مٹن دا عزم کیتا اللہ نے انہاں نو جنت دیاں بشارتاں دتیاں. او وقت یاد کرو جدوں ابو بکر تے عمر باغ دے اندر گئے, جدوں ابو بکر تے عمر گھر دے اندر گئے تے اللہ دے پیغمبر دی پنڈلی تو کپڑا ہٹیا سی, میرے پیغمبر اپنی جگہ تے اسی طرح لیٹے رہے. وقت یاد کرو جدوں میں گھر دے اندر داخل ہون لگا سا اللہ دے پیغمبر میری خاطر اٹھ کے سیدھے ہو کے بیٹھ گئے سن تے اللہ دے پاک پیغمبر نے اپنی پنڈلی دے اوتے کپڑا اوڑھ لیا سی. ذرا یاد تے کرو میرے پیغمبر نے کی فرمایا سی. اللہ دے پیغمبر نے فرمایا میرے یارو جس دا حیا آسمان دے فرشتے کر دینے اس دا حیا میں محمد رسول اللہ کیوں نہ کراں. پتہ اے چلیا اللہ دے پیغمبر میرا حیا کر دے سن. اوے ظالمو اج تسی کیوں نہیں حیا کر رہے میرا؟ اللہ دے پیغمبر میرا حیا کر دے سن, اللہ دے فرشتے میرا حیا کر دے سن, اج تسی میرا کیوں نہیں حیا کر رہے؟ سیدنا عثمان خطبہ دے رہے نے, اے خطبہ سن رہے نے. سیدنا عثمان کہنے لگے لوگو او وقت یاد کرو جدوں نبی علیہ السلام نے اس غزوہ تبوک دے وقت مال دا سوال کیتا 940 اونٹ سامان دا لدیا لدایا میں اس ٹائم تحفے دیتا سی. وقت یاد کرو 60 گھوڑے میں تحفے دیتے سن, 5 کلو سونا میں تحفے دیتا سی. او وقت یاد کرو جدوں اللہ دے پیغمبر دے گھر دے اندر بھوک سی, نبی علیہ الصلوۃ والسلام دے گھر میں کھانے تے راشن لے کے گیا وا, اللہ دے پیغمبر کھانا کھا رہے نے, ہر لقمے دے نال دعا دے رہے نے اللہ میں بھی عثمان تے راضی ہاں تم بھی عثمان تے راضی ہو جا. اللہ میں بھی عثمان تے خوش ہاں تم بھی عثمان تے خوش ہو جا. اللہ مینوں عثمان نے خوش کر دیتے, اے مالک سونیا تم بھی عثمان دے تے راضی ہو جا. او وقت یاد کرو سیدنا عثمان نے خطبہ دیتا, اے بلوائی کہن لگے عثمان اسی تینوں انی دیر تک نہیں چھڈاں گے جنی دیر تک تو خلافت نہیں چھڈے گا. سیدنا عثمان کہن لگے میری جان تے جا سکدی ہے میں خلافت نہیں چھوڑ سکدا, میری جان تے قربان ہو سکدی ہے اللہ دے پیغمبر دی نافرمانی نہیں ہو سکدی. احباب بھی وقار سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر آ گئے نے. ذل حج شروع ہو گیا, انہاں ظالماں نے میٹنگ کیتی ہے ہن عثمان تے حملے کر دیتے جان. سیدنا امیر معاویہ نے پیغام بھجوایا عثمان عثمان تسی انج کرو مہربانی کرو مکے مدینے دے اندر مینوں اجازت
دے دیو میں نہ ظالماں دا خاتمہ کر دیاں حضرت عثمان کہن لگے میں انہاں گلیاں چ خون نہیں بہانا چاہندا جنہاں گلیاں چ میرے رسول اللہ دیاں تلیاں لگیاں نے حضرت عثمان نو امیر معاویہ کہن لگے یا پھر انج کرو تسی ملک شام آ جاؤ ایتھے سکون ہے ایتھے امان ہے ایتھے میری حکومت ہے ایتھے میں نہ سارے انہوں روک لاں گا سیدنا عثمان کہن لگے میں اللہ دے پیغمبر دے قدماں نو نہیں چھوڑ سکدا میں آپ دے مدینے نو نہیں چھوڑ سکدا کیونکہ اللہ دے پیغمبر دے مدینے ورگی کوئی چیز نہیں مدینے دیاں گلیاں ورگی کوئی چیز نہیں احباب دی وقار ایک شاعر تڑپیا تے بڑی خوبصورت گل کیتی مدینے کے دروں دیوار اور بازار اچھے ہیں مدینے کے دروں دیوار اور بازار اچھے ہیں گلوں کے تو ہیں کیا کہنے وہاں کے خار اچھے ہیں مدینے کے دروں دیوار اور بازار اچھے ہیں اور قدم رکھے جہاں پر ہیں میرے محبوب مدنی نے قدم رکھے جہاں پر ہیں میرے محبوب مدنی نے زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں مدینے کے دروں دیوار اور بازار اچھے ہیں گلوں کے تو ہیں کیا کہنے وہاں کے خار اچھے ہیں سیدنا عثمان کہن لگے میں مدینہ پاک نو نہیں چھوڑ سکتا لوگو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے 18 ذی الحج آئیے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے حملے دیاں تیاریاں ہو گئیاں سیدہ نیلہ کہن لگی عثمان آج تے گھر دے اندر کوئی شے کھان پینوں موجود نہیں عثمان آج تے نمک بھی نہیں ہے جڑے نمک دے نال تسی روزہ افطار کر لو گے سیدنا عثمان انج اکھاں وچوں آنسو نے تے اونگ آ گئی ہے نیند آ گئی ہے نیند تو بعد بیدار ہوئے عثمان ہنس رہے نے تے کہن لگے میری گھر والی نیلہ مینوں اج پجامہ تیار کر دے نیلہ پوچھن لگیاں سیدہ نیلہ نے سوال کیتا پیارے عثمان ہنس کیوں رہے ہو سیدنا عثمان کہن لگے ہنے اللہ دے پیغمبر نال نیند دے اندر خواب دے اندر ملاقات ہوئی ہے اللہ دے پیغمبر نے فرمایا عثمان آج ساڈے نال روزہ افطار کرے گا آج تیرے گھر کھان نو کچھ نہیں ہے آج جنتی پھلاں نال روزہ افطار کرے گا مینوں آج چھات دا وقت آ چکا ہے انہاں نے ایک پجامہ تیار کر دیتا پجامہ کس کے بن لیا کہن لگے میں اس وجہ تو بنیا ہوئے تاکہ شہادت تو بعد بھی موت تو بعد بھی کتے میرے پردے ظاہر نہ ہو جان موت تو بعد بھی کتے میرے پردے ظاہر نہ ہو جان ہے اللہ میں قربان جاواں یاد اپے کر عثمان سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اس ظالم پچھوں سوار ہو کے آ گئے نے سیدنا حسن و حسین دروازے دے سامنے بیٹھے ہوئے نے ایک گھر دی پچھلی سائیڈ تو انج اوتے چڑھ کے آ گئے نے گھر دے اندر داخل ہوئے نے ایک ظالم سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے آیا آ کے سیدنا عثمان دی داڑھی نو پکڑیا سیدنا عثمان کہن لگے اج تیرا بابا زندہ ہوندا اج تیرا ابا زندہ ہوندا تو کدی بھی یہ جرات نہ کردا اج تیرا بابا زندہ ہوندا کدی بھی تو میرے تے حملے دی کوشش نہ کردا اے سیدنا ابو بکر دا بیٹا محمد بن ابو بکر سی
اے واپس چلا گیا. پھر ایک ظالم آیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے آ کے تلوار دے نال وار کیتا. اے تلوار متھے دے اندر لگی ہے, متھا زخمی ہو گیا. سیدہ نائلہ نے ویکھیا, نائلہ دوڑ کے آئیاں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے تلوار دا وار روکیا. انہاں دیاں انگلیاں کٹ گئیاں, تلوار گردن تے لگی ہے, گردن تن تو جدا ہو گئی ہے. انا للہ و انا الیہ راجعون. سیدنا عثمان شہید ہو گئے. ایک ظالم آیا, انہیں آ کے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے دے اتے تھپڑ ماریا تے سینے دے اتے چڑھ کے بہ گیا. سیدہ نائلہ کہن لگیاں اللہ سونیاں مالک سونیاں جنہ تیرے پیغمبر دے یار عثمان نو شہید کیتا ہے, اللہ جس ظالم نے عثمان دے چہرے تے تھپڑ مارے ہیں اللہ ایدہ ہاتھ سال کر دے. اللہ سونیاں انہاں نو اکھاں تو نبی نہ کر دے. اللہ سونیاں انہوں کدی بھی معاف نہ کری. امام محمد بن سیرین رحمت اللہ علیہ فرماندے نے میں بیت اللہ دا طواف کر رہا سا, بیت اللہ دا طواف کر دیاں ایک بندہ میرے پیچھے چل رہا سی. او بندہ جس تے میرے پیچھے چل رہا سی دعاواں کر رہا سی اللہ سونیاں مینوں معاف کر دے, پر مینوں یقین ہے تو مینوں معاف نہیں کرنا. اللہ سونیاں مینوں معاف کر دے, پر مینوں یقین ہے تو مینوں معاف نہیں کرنا. امام محمد بن سیرین فرماندے نے میں پیچھے مڑ کے ویکھیا, میں انہوں پوچھیا کنج دا بدبخت ہے تو کنج دیاں گلاں کر رہے ہیں, اللہ تے ایتھے آن والے ہر بندے نوں معاف کر دیندا ہے. او بندہ کہن لگا اے امام صاحب اے ویکھو صحیح میرا ہاتھ شل ہو چکا ہے, میرا ہاتھ تباہ ہو چکا ہے, میرا ہاتھ برباد ہو چکا ہے, میں اکھاں تو نبی نہ ہو چکا ہاں. تے تیسری بد دعا سیدہ نیلہ نے دتی سی اللہ سونیا انہاں ظالماں نوں معاف نہ کری. مینوں یقین ہے جویں سیدہ نیلہ دی پہلی دعا قبول ہوئی ہے میرا ہاتھ برباد ہو گیا ہے, جویں سیدہ نیلہ دی دوسری دعا قبول ہو گئی ہے میں اکھاں تو انا ہو گیا ہاں. تے تیسری گل اے وے میں عثمان دا دشمن ہاں, میں عثمان دا قاتل ہاں, میں او ظالم ہاں جنے عثمان دے چہرے تے تھپڑ ماریا سی. مینوں لگدا ہے مینوں میرے رب نے معاف بھی نہیں کرنا. احباب دی وقار سیدنا عثمان رضی اللہ عنہ دی 3 دن میت پاک گھر دے اندر پئی رہی ہے. وقت دا حکمران ہے 3 دن میت پاک گھر دے اندر پئی رہی ہے. وقت دا حکمران ہے لوگو مدینے دیاں گلیاں وچ فوجاں دا سربراہ ہے, کسے نو حکم نہیں دیتا کہ ایتھے قتل عام کر دیو تاکہ میری جان بچ جائے نہ, بلکہ صابر حکمران ہے. 3 دن میت پاک گھر دے اندر پئی رہی ہے. چوتھے دن سیدہ ام حبیبہ مسجد نبی دیاں سیڑھیاں جا گئیاں نے, کہن لگیاں او ظالمو اگر عثمان دی میت نو نہ اٹھان دیتا گیا اسی نبی دیاں بیویاں خود عثمان دی میت نو اٹھا کے دفن کر دیاں گیاں. اے ظالم ڈر گئے کہ نبی دیاں حرمت والیاں بیویاں نبی دیاں گھر والیاں باہر آ گئیاں تے زمین پھٹ جائے گی, آسمان پھٹ جائے گا. ان ظالماں نے کیا اجازت دے دیتی ہے جنازہ اٹھا لیا جائے. سیدنا طلحہ رضی اللہ تعالیٰ عنہ, سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ, سیدنا حسن اور سیدنا علی رضی اللہ عنہما ان 4 بندیاں نے جنازہ اٹھایا. سیدنا جبیر بن مطعم نے جنازہ پڑھایا. 17 بندے ٹوٹل اس جنازے دے اندر شریک ہوئے تے پتھر مار رہے نے سیدنا عثمان دے جنازے نو. تے سیدہ نیلہ آکھن لگی اللہ دے پیغمبر دی قبر مبارک دی طرف مخاطب ہو کے کہن لگیاں یا رسول اللہ اٹھو ویکھو تے صحیح اج تہاڈی واسطے قربانیاں دین والا تہاڈا یار جا رہے ہیں. اے ظالم پتھر مار رہے نے, اے ظالم ظلم کر رہے نے, اے ظالم سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی میت نو بھی پتھر مار رہے نے. احباب دی وقار سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو بقیع قبرستان دے اندر دفن کر دیتا گیا. اللہ دیاں کروڑاں رحمتاں ہون سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی, سیدنا عثمان دی میت پاک تے, سیدنا عثمان دی قبر پاک تے. لیکن حضرت عثمان دی سیرت تو سبق کی ملیا, پہلا سبق یہ ملیا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے پاک پیغمبر دی حدیث دی خاطر اپنا سب کچھ قربان کر دیتا لیکن میرے مصطفیٰ دی نافرمانی نہیں کیتی. دوسرا سبق یہ ملیا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے
اللہ تعالی دے دین دی خاطر اپنا تن من لوٹا کے اپنا مال بھی لوٹایا. اللہ کریم نے قیامت تک واسطے عثمان دے اجر نو زندہ رکھیا. تیسرا سبق یہ ملیا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے پوری زندگی دے اندر کدی کسی دے اوتے ظلم نہیں سی کیتا. وقت دا حکمران ہو کے ظالم مار رہے نے, کسی بھی فوجی نو اے نہیں کیا میرے ظلمان دا بدلہ لے لو, بلکہ عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے اوتے ظلم سے برداشت کر رہے نے لیکن کسی نو تکلیف نہیں دیتی. اللہ دا قرآن ہے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدْ اهْتَدَوْا. ایمان ایسا بناؤ جس طرح صحابہ کرام دا ایمان ہا, سیرت اور کردار ایسا بناؤ جس طرح صحابہ کرام دی سیرت اور کردار ہے. اللہ کول دعا ہے اللہ رب العالمین صحابہ کرام جیسی سیرت اور کردار بنان دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.